السلام علیکم جی۔ گونگی ماں دی کتھا۔ ماں دھپے بیٹھے ہیر وارث شاہ پڑھ رہی سی تے باہر اعلان ہویا کہ جیہڑا باغی قاعدہ موڑے گا، اوہنوں 6 ٹکے تے جیہڑا باغی رائفل موڑے گا، اوہنوں 3 ٹکے انعام دتا جائے گا۔ اوہ بچہ سی چھوٹا، 4-5 سال دا۔ اوہنے باہر اعلان سنیا تے بھجا بھجا گھر آیا تے آپدی ماں دے اگوں اوہ قاعدہ چک کے تے باہر جا کے اوہنے اوہ جمع کروا دتا، موڑ دتا تے 6 ٹکے وٹ کے گھر نوں آ گیا۔ ماں چپ ہو گئی۔ 6-7 ورھے لنگھے، 6-7 سال لنگھے تے اوہ باہروں اک نواں نکور قاعدہ لے کے آیا تے آ کے آپدی ماں نوں آکھن لگا، "بیبے، آہ ویکھ، میرے کولوں اوہناں نے پرانا قاعدہ 6 ٹکیاں دا لے کے تے مینوں نواں نکور قاعدہ دے دتا اے۔" اوہدے اتے قاعدے تے لکھیا سی کہ اردو کا پہلا قاعدہ۔ ماں فیر چپ ہو گئی، ماں مر گئی، ماں گونگی ہو گئی۔ گل کرن دا مقصد ایہہ آ کہ ساڈے کولوں پنجابی دے جیہڑے اوہناں نے رائفل والے دی گھٹ قیمت رکھی سی تے پنجابی کلچر، پنجابی لٹریچر سی جیہڑا، اوہدی قیمت اوہناں زیادہ رکھی سی۔ ساڈے کول پنجابی کھوہن دی کوشش کیتی گئی سی۔ تے 18، 19، 20 نومبر 2024 انٹرنیشنل پنجابی کانفرنس جیہڑی لاہور ہو رہی اے، دوسری انٹرنیشنل پنجابی کانفرنس، ایہہ بہت اچھی گل اے پنجابیاں واسطے۔ پنجابیاں دا بہت اچھا اقدام اے۔ پنجابی دنیا دی نوویں وڈی زبان اے، ساڈے واسطے بڑی خوشی دی گل اے۔ دنیا دی نوویں وڈی زبان پنجابی اے۔ پوری دنیا دے مسلماناں دی تیسری وڈی زبان پنجابی اے۔ برصغیر دے مسلماناں دی دوسری وڈی زبان پنجابی اے۔ فیر کیوں نہیں پنجابی بولی جا رہی؟ ٹھیک اے، اردو اے جیہڑی، اوہ ساڈی قومی زبان اے، رابطے دی اک زبان اے۔ مطلب کہ اسیں جدوں کے پی آلیاں نال، بلوچستان نال یا سندھیاں نال گل بات کرنی، اوہ بہتر اے اردو، لیکن سانوں آپس دے وچ تے پنجابی بولنی چاہیدی۔ ساڈے سکولاں دے وچ، ساڈے پنجاب دے کئی سکولاں دے وچ پنجابی زبان جیہڑی اے، اوہدے تے پابندی اے۔ اک ہور بہت اچھی گل اے، بہت اچھا قدم اے پنجاب گورنمنٹ دا کہ اوتھے پنجابی جیہڑی اے، اوہدے وچ بندہ بول سکدا اے۔ پنجاب اسمبلی دا جیہڑا ممبر اے، اوہ پنجابی چ گل بات کردے پئے نیں۔ ایہہ وی ساڈے واسطے بہت اچھی گل اے۔ تے ساڈے سکولاں دے وچ جیہڑی اے پنجابی، ساڈے حساب دے نال جیہڑے اسیں پنجابی نوں پیار کرن والے آں، اوہ تے پنجویں چھیویں توں تے ہونی چاہیدی اے، لیکن ساڈے سکولاں دے وچ نوویں 10ویں توں پنجابی شروع کر دین، نوویں توں۔ ایہہ گل اک دن میں پہلے وی کیتی سی کہ نوویں دے وچ پنجابی اے تے اوہ وی لازمی نہیں، اختیاری مضمون اے۔ تے بچیاں دے ذہن دے وچ پہلے ای ایہہ چیز ہوندی اے کہ پنجابی جیہڑی اے ساڈے توں ایہہ پڑھی نہیں جانی یا لکھی نہیں جانی ساڈے توں۔ پنجابی اختیاری مضمون اے، پنجابی نوں لازمی قرار دتا جاوے۔ تے باقی پنجابی جنے بھرا نیں، ایہہ سارے ودھ توں ودھ آپدے پنجابی دی گل بات، پنجابی دا پرچار کریا کرو۔ مہربانی جی، اللہ دے حوالے۔